نالے مدینہ طیبہ والوں دا نالے عرضہ پیا کردہ ہوں دا یا اللہ انی زندگی دے دے ایک باری تیرے یار دا مدینہ شہر بیخ لما تیرے ماہی دی دید کر کے انہوں راضی کر لما دوڑیا مدینہ طیبہ والے آرے آؤ نوجوانوں دے پیراوی تھی کھالے پہ آگئے والاوی جو دوڑ پہ گئی مدینہ دیا دیوارہ نظری آئی آؤ اس دیوانے دیا چیخہ نکل گئی آؤ کہ مدینہ دیا دیوارہ چمد آئے مٹی چمد آئے اتھیو بس دا جڑا راضی ہو جائے رب راضی ہو جاندہ ہے نالے چمدہ نالے کندہ تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے لکھوار صدقڑے جاواں نی مٹیے مدینے دیے انتہائی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ 18ویں محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جس گاؤں ظہورہ سید پور روڈ سے آلکوٹ جندری نکات پذیر ہے میں شکر گزارا اجدیس محفل مبارکہ دے بانی عزیز محترم جناب بھائی رحمت علی صاحب اور انہ دے تمام معاونین اور انجمن غلامان مصطفیٰ سیلنگ گروپ دے ظہورہ دے تمام مرکین جنہ نے 18ویں سالانہ محفل میلاد انعقاد فرمایا منو اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر پاک دا موقع نصیب فرمایا سناخان رسول فخر سیالکوٹ جناب محمد افضل قادری صاحب بھی تشریف فرمانے اور میرے انتہائی معزز و محترم دوست درینہ دوست جناب نقیب محفل حافظ محمد تنویر طاہری صاحب تو ہڈے گاؤں دی زینت بھی نے اللہ تبارک و تعالیٰ انہوں مزید کامیابی اور عزتانا نوازے اور میرے بھائی جانب جناب بھائی محمد ساجد صاحب بیٹھے رات نو اکثر سفر تے سی ہونے آتے رات نو انہ دی ڈیوٹی ہوں دی روڈ تے اپنی پوری ٹیم دے نالے بڑیاں ساریاں محبتان دا اظہار میرے نال کر دن اور شدید قسم دی محبت ہے اکثر بلکہ میں جدو بھی گزران تو روڈ تے رات نو انہ دی نال ملاقات ہو جاندی ہے تو توڑے گاؤں دیاں ساریاں پرانیاں یاداں پھر تازہ ہو جاندی ہیں دعا ہے کہ رب تعالیٰ انہ راتاں دا صدقہ جڑی حضور نے غار سورت غار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے حضرت علامہ مولانا حاجی اللہ دیتا صاحب نے ایک مرتبہ پھر ویخ کے منو بڑی خوشی نصیب ہوئی اللہ تبارک و تعالیٰ آپ دا سایہ اہل سنت و جماعت ظہورت ہمیشہ سلامت رکھے تو اڑے گاؤں دا ایک درزی بھی ہوندہ سے جدے کو میریاں بڑیاں پرانیاں کیسٹاں صدا کر ہاں تو میں ماشاءاللہ میں دس دے ہوندے سن جی آسی صاحب میرے کو توڑی آج تو 18-20 سال پرانیاں کیسٹاں بھی موجود نے جدو شروع تقریریں شروع کی تھی اور میں ظہورے بھی آندہ سا تو ہاڑے گاؤں نال تے میریاں بڑیاں پرانیاں یاداں واپستانے الحمدللہ میں جدو بالکل تقریریں دا آغاز کیتا سی طاہری صاحب وضو میں بلاندے سن اور میں مسجد حاضر ہوندہ سا تو یہ جڑیاں تو محبتان دا اظہار کیتا ہے میں دعا دی صورتی دا بس یہ عرض کر سکنا کہ اللہ کریم دا بہترین تو انسارے نوجر عطا فرمائے کھانسی اور بخار اور نزلہ زکام آج کل بھی کافی سارا ہو جائے تو عظمت والد حوالے نال میں قرآن مجید فرقان حمیدی سورة البلد ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کتاب ان آیات بینات چا اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد فرمایا منو قسم اس شہر مقدس دی اللہ نے نام نہیں لیا بس ارشاد فرمایا منو اس شہر مقدس دی قسم علماء چھ اختلاف ہے کہ اللہ نے مکہ المکرمہ دی قسم اٹھائی یا مدینہ المنورہ دی قسم اٹھائی تو شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورة البلد مکہ چھ نازل ہوئی
اللہ کریم نے مکہ المکرمہ دی قسم اٹھائی. علماء اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے. آپ نے ارشاد فرمایا کہ قسم تے اللہ نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے. عرض کی دی گئی کہ قسم جدی اللہ اٹھاوے معزز اور محترم تے چیز او ہونی چاہیے. علماء کرام تشریف فرمانے قسم دی تعریف ہے کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے. اساں دنیا دارہ نے قسم اٹھانی ہوئے تھی یا اللہ دی قسم اٹھاواں گے یا کلام اللہ دی قسم اٹھاواں گے. ماں نو کسی قسم دی اٹھاواں دی لوڑ پہ جنا تے ماں جلدی جلدی اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہہ دیئے میں نو ایدی قسم ہے. ماں نو پوچھا جاوے کہ پتر دی قسم کی اٹھائی تے ماں کہے کہ میں نو ایدی نالو پیارا ہی کوئی نہیں. تو معلوم ہو گیا کہ انسان کسی پیاری اور مزد چیز دا محترم چیز دا ذکر کردا انہوں قسم کہہ دے. میں نو یا تو ہنو کوئی کہے کہ آسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ, میں نہیں اٹھاؤں گا. اس اسٹینڈ دی قسم اٹھاؤ, نہیں اٹھاواں گے. ایک کرسی اس ویلے ممبر رسول ہے, اگر عام کرسی ہوئے تو کہے کرسی دی قسم اٹھاؤ تو کوئی بھی نہیں اٹھاوے, کیونکہ اسی دنیا دار عام چیز دی قسم ہی نہیں اٹھاوے. اسی یا اللہ دی قسم اٹھانے یا کلام اللہ دی قسم اٹھانے. تو جدی قسم ہی اللہ اٹھاوے. یاد رکھیے گا کہ اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے دیا دو وجہ ہو گئی. پہلی وجہ یہ کہ اللہ کریم جڑی چیز دی قسم اٹھانا چاہ رہے اللہ دی اہمیت دسنا چاہتا ہے کہ وہ چیز کتنی اہم ہے جدی رب قسم اٹھا رہے. اور دوسری وجہ ہوتی ہے کہ قسم اٹھاوا تو بعد اللہ جڑی گل کرنے لگے اللہ اس گل دی اہمیت دسنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ اللہ بھی قسم اٹھا کے وہ بات کر رہے. اس مقام پہ اللہ کریم نے مکہ المکرمہ دی قسم اٹھائی, مگر شیخ محقق فرماتے نے قسم مکہ دیئے افضل مدینہ ہے. تو پوچھا گیا کہ اگر قسم مکہ دیئے تو افضل مدینہ کیوں ہے؟ آپ نے فرمایا ادھا جواب اگلی آیت مبارکہ بیچے. ہن موجودہ آغاز کریے جو ظہورہ والے سارے سبحان اللہ کھن بھائی چک پتلیاں والے بھی آئے نے تو بابا قافلہ اتھو بھی لکے اور دیگر قرب و جوار تو بھی. تو انہا سارے میں علماء دینا کہ ساڑھے پنڈا چاہوں دیو تو انہی سبحان اللہ کروا جان دیو تو ظہورہ والے توڑے کو بولے نہیں. ایک کیمرے دے ذریعے تو انہوں یورپ والے بھی بیخ لینا ہے, تو انہوں یوکے والے بھی بیخ لینا ہے. انہوں کہنا ساڑھے کل بھی انہی سبحان اللہ کروا بھی ہو. آپ ہی کہتے ہو ظہورہ والے نا میرا بڑا پرانا رشتہ ہے تو انہوں کل تو سبحان اللہ کروائی نہیں. تو یہ سارے بیلی ماشاءاللہ جمعہ عرصہ دراز ہو گیا میرے کو پڑھ دے, وال کالے سن چٹھے ہو گئے انہاں دے بزرگان دے جڑے میرے کو جمعہ پڑھ دے سن اج بھی پڑھ رہے نے ماشاءاللہ. انہاں سارے میرے جمعہ دا بھی ماحول ویکھ دینے جا کے تے انہاں منو علماء دینا کہ سارے کل سبحان اللہ کروا دے. ظہورے والے کیوں نہیں توڑے بولے؟ کوئی زور نہیں تو سلگارے, زور لگا کے بولو سبحان اللہ. بکلا شکلا کھولو نہ تے اپنا تے نال دے دا ہاتھ چوکی نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. دیکھو کننے نہیں ہاتھ چکے نال دا بیلیوں نے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یہ نہ سمجھو جے پروگرام جڑا نا بھائی رحمت نے کروایا یا فلاں جمن نے کروایا نہیں, یہ سارے پیڑ دا پروگرام ہے. سارے دی حاضری جتنے آئے ہیں نا سارے دی حاضری نبی پاک دی بارگاہ چ لگنی ہے. اے تسی آپ نہیں آئے سچی دسو شادی دا کارڈ نہ آوے تو تسی جا سکتے ہو؟ یہ دا مطلب ہے کہ جس دن میلاد دی اللہ کریم نے اس دی پلاننگ فرشتہ نو آکھیا ہوگا کرو تے یقیناً ساڈا نام وچ لکھیا ہوئے گا کہ اوی جاوے گا اوی آوے گا اوی آوے گا. یہ فیصلہ محفل والے نے کیتا اے ازل دے آڑے ہو گیا سی. تو خوش بختہ کہ اللہ کریم نے ساڈا نام لکھیا کہ ابھی حضور دی محفل چ جاوے گا. اچھا ہوں جڑا اس خوش بختی تے جنوں نہ دے او بولے سبحان اللہ. نہیں آواز آ رہی میں اجے سارے دن نہیں آواز آ رہی, گلہ خراب ہو جائے. صبح لوگ پوچھن تیرے گلے نکی ہویا آخی راتی ساڑھے ظہورہ نبی پاک دا ملاسی اسی سارے سبحان اللہ کہتے رہے. ہاتھ او بندہ چکے جنہوں یاد ہے کہ میں نال ہی لے کے آیا سا, او ہاتھ بندہ چکے میں جو دے جاگ دے نبی پاک دے نوکرانہ گل کرنے. یا اللہ جڑا اچھا جے سبحان اللہ فرمائے تسی حضور آمین فرمائے جے. یا اللہ جڑا اچھا سبحان اللہ کھے اس سال اپنی امین الحاج کر کے آوے. ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف ہے چو پورا ٹبر ہی عمرہ کر کے آوے.
یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہن کا میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ نے رشاہ فرمایا اِنَّ اَوَّلَ بَيْتِ وُدِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ پروردگار نے فرمایا کائنات دے اندر جڑا پہلا گھر بنے ہو بیت اللہ مکہ المکرمہ دے اندر پروردگار نے پوچھا یا اللہ کیا کعبے دی وجہ تو مکہ دیاں قسماں چکنا ہے اللہ نے فرمایا کعبے دی وجہ ہو نہیں فرمایا اِلَّا الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ اللہ نے فرمایا صفا مروہ میری نشانیاں نے عرض کی دیا اللہ کہ اینا دی وجہ تو مکہ دی قسم اٹھا رہے ہیں اللہ نے فرمایا صفا مروہ دی وجہ بھی نہیں فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ نے فرمایا ابراہیم دا مقام ان مصلہ بنا لو اللہ دی محبوب جگائے عرض کی دیا لگیا انہی وجہ تو مکہ دی قسم اٹھا رہے ہیں اللہ نے رجا فرمایا نہ کعبے دی وجائے نہ صفا مروہ دی وجائے نہ مقام ابراہیم دی وجائے فرمایا نہ آب زمزم دی وجائے نہ بنا مزدلفہ عرفہ دی وجائے نہ حجر اسود دی وجہ تو مکہ دی قسم اٹھا رہے ہیں عرض کی دیا اللہ مکہ دی قسم کیوں چکنے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا مَعَدَا اُدنینا والیا انہا گلیاں نے تیریاں تلیاں چک لیاں نے قسماں چکنیاں پہ گیا فرمایا سونے سے شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چک لیاں نے پتہ چلیا نا فضیلت مکہ دیئے تے نا مدینے دیئے فضیلت محمد قدمہ دی جتھے لگ جان اوہی افضل ہو جاندہ ہے تو گرامی قدر حضرات میرا دل کر دے کہ میں پھر نہ قرآن پڑھا نہیں سارے بول دے سبحان اللہ میں اگلے دن تقریر کر دیا حضرت جی میں واقعہ بھائی جنہیں جنت چ جانا نو ہاتھ کھڑے کر لو وہ سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوان بیٹھا تو ہاتھ نہ کھڑا کرے میں کہا بھائی تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا کہ امی نے آکھیا سی کہ پتر مافا تو سیدھا گھر ہی آویں کئی بیلی اس گل تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے میں کدھر بہت ہی نہ ہو جاواں میں نے 23 سال ہو گئے خطابت کر دیا میں سبحان اللہ کہندہ بندہ نہیں مردہ ویکھیا تے ودی نو 27 خیرہ ہوں دیا ہاتھ چاہ کے اچھا جا بولو سبحان اللہ اللہ نے قرآن فرما والعادیات ضبحا فالمغریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرماندہ میں نو قسم گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے اللہ فرماندہ پھر گھوڑے نے جدو سانس پھول دے نا او دے ساواں چ جڑی ہوا آندی تے جاندی ہے اللہ فرماندہ منو ہوا دی قسم ہے اللہ فرماندہ گھوڑا دوڑ دے او دا سم زمین تے لگ دے وچو دھوڑ دے ذرے اٹھ دے نے اللہ فرماندہ منو نظر دی قسم ہے اللہ فرماندہ گھوڑا دوڑ دے او دا سم پتھر دے نال لگ دے وچو چنگاڑی اڑ دیئے اللہ فرماندہ میں نسے چنگاڑی دی قسم ہے عرض کیتی یا اللہ والا ذکر اللہ اکبر اللہ اکبر ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنے سارا جگ تیریاں قسمہ چکے تے تو گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنے اللہ فرمایا یہ کوئی عام گھوڑے نہیں اے او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا ہے تے جانور ہی نا اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالمغیرات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا پروردگار نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سمنال سم دا تعلق گھوڑے دے پیرانال پیران دا تعلق گھوڑے دے گوڑیاں نال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر دے نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی دے صحابی بیٹھائے او دا تعلق محمد نال قسمہ چکنیاں پہ جاندیاں
میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا میری ملت نوجوانوں سچی دسیو جیڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی ہے اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی اعلی حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم اس کا فیپا کی حرمت پہ لاکھوں سلام اسی کیوں نہ ہونا مٹی دے ذریعہ بھی سلام کریے اور جو تو ساڑا ماہی گزر جائے دل کر دے دا ترجمہ پیرے باہو کو کروا کے دیوا چلو تسی نہیں بولے پھر کدے کروا لوا گے ایک باری سبحان اللہ بھائی لیے نا ایک باری سبحان اللہ تے جنت ایک درخت لگ دے آج اتنی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تو جنت چو باغ لگا کے آیا اللہ اور بیریا ٹون چلی جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا انہوں رات نیند نہیں ہوندی کہ میں اتنا امیرہ تو جدہ جنت چو باغ لگ جائے اپنا اپنا باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان لے فرمایا جے تو چاہے وحدت رب دی پھر چم مرشد دیاں تلیاں مرشد نظر کرم کی کرشی کھڑ ویسن دل دیا کلیاں ہوئے نا کلیاں دی گلا لاہوں سی وہ گل نازک گل کھلیاں مارے جاشن اوئی میرا کامل باہو جنہ سنگ کی دادو پلیاں پیرے باہو فرما دنے جے تو چاہویں وحدت رب دی تے چم مرشد دیاں تلیاں ہو اور جڑی خاک نے محمد دیاں تلیاں چم لیاں رب نے اس خاک دی قرآن چے قسم چک لئی فرمایا میں نے اسے شار شہر دی قسم ہے وہ جڑا وحاظ البلد الامین ہے نا وہ مکہ ہے کیوں ہے حاظ البلد الامین کہہ کہ اللہ نے اسے شہر دی قسم کیوں اٹھائی اس مکہ دے اندر ایک امین وسد ہے ایک امین واسطہ ہے جنہوں دنیا صادق تے امین کہن دیئے تے رب نے اس امین دی امانت داری نال اینا پیار ہے کہ رب نے اس ایک امین دے صدقے پورے شہر دا نائی امین رکھ دیتا اللہ فرمائے وَحَاذَ الْبَلَدِ الْأَمِينَ میں نے اس امین شہر دی قسم ہے کیوں اتھے رب دے ایک امین واسطہ ہے تے میری ملت نوجوانوں رب نے مکہ دی قسم اٹھائی شیخ محقق فرما دے اللہ نے شہر دا نام نہیں لیا اللہ نے فرمایا میں نے اس شہر دی قسم ہے جتھے ماہی وسے تو شیخ محقق فرما دے جب تک حضور مکے رہے اللہ مکے دی قسم اٹھاندا سی جدو دے حضور مدینے آگے نے ہن رب مدینے دی قسم کہہ چکدا ہے کیونکہ قسم اس شہر دی جتھے ماہی وسے مگر اللہ نے اگلی آیت چ دو قسم اور اٹھائیاں جڑا میرا اج دا موضوع ہے اللہ نے ارشاد فرمایا ووالدیوں وما ولد اللہ فرمانا میں نے قسم باپ دی اور قسم مولود دی ہن اے باپ کیڑا جدی اللہ نے قرآن چ قسم اٹھائی بعد مفسرین نے فرمایا حضرت بابا آدم علیہ السلام کسی آکھیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کسی نے آکھیا نبی پاک دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ مگر مفسرین فرما دے کہ اللہ نے شہر دا نام نہیں نہ لیا انج رب نے کسی باپ دا نام بھی نہیں لیا اللہ نے قرآن چ مطلق فرمایا ووالد فرمایا میں نے قسم باپ دی تحری صاحب بھائی ساجد صاحب علامہ صاحب قبلہ رب دا تے باپ ہی کوئی نہیں او تے لامی علی دوالم یولا دی شان والا نہ دا کوئی باپ تے نہ دا کوئی پتر نہ انہوں کسے پیدا کیتا نہ او دے وچوں کو پیدا ہویا او واحد ہے تے یہ باپ ہی کوئی نہیں تے رب کیڑے باپ دی قسم اٹھا رہے
گرامی قدر حضرات علماء فرما دے مفسرین فرما دے اللہ نے ہر باپ دی قسم اٹھائی اج ظہورہ دی محفل چ آن والی 18ویں سالانہ محفل ہے موضوع عظمت باپ اتنے بڑے اجتماع میں آپ سب نے عرض کرانگا کہ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے ویکھو اللہ نے پورے قرآن چ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں پر جدو بابے دی واری آئی نا ماں نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی پر جدو بابے دی واری آئی نا اللہ نے قرآن فرمایا ووالد فرمایا میں نے باپ دی قسم ہے عرض کی تھی یا اللہ سارا جگ تیریاں قسمہ چک دے تو باپ دی قسم کیوں چکنا ہے کہ اتو آواز آوے گی میں باپ دی قسم چک کے دسنا چاہنا میں رب ہو کے سبابے دا حیاء کرنا تو پتر ہو کے سبابے دا حیاء کری اس بابے دا حیاء کریے دا رب حیاء کر دے آج دا موضوع بڑا خاص ہے نوجوانہ دے نام ہے کیونکہ آج کا نوجوان گڑی لے کے نا تو دے پیچھے پتہ کی لکھ دینے جملہ کی ہوندے یہ سب میری ماں کی دعا ہے نا پڑھے لکھے بیٹھ جو میں نے سچی دسو اماں نے دعا کی تھی کہ یا اللہ میرے پتر نو گڑی دے تے ابو نے بد دعا کی تھی بھئی ابو نے بھی تو دعا کی تھی نا یا اللہ میرے پتر نو کوٹھی دے میرے پتر نو کار دے میرے پتر نو کامیاب کر مگر جملہ تو سے کی لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے اتھے باپ کیوں نہیں یاد آتا مگر ساڑا علمیہ آئے وے کہ شاعرہ نے کلام لکھیا تے ماں دی شان ادیبہ نے ادب لکھیا تے ماں دی شان مقررین نے تقریرہ کی تے ماں دی شان مصنفین نے کتابہ لکھیا تے ماں دی شان باپ ایک مظلوم رشتہ بن کے رہ گیا تے باپ ہی نہیں بولیا انہیں آکھیا کیونکہ حوصلے والا ہوتا نا باپ حوصلے والا ہوتا وہ کہندہ کہ ماں دی اگر شان بیان کر رہے نے تے ماں دی اگر قدم چوب دینے تے میری بھی تے ماں ہے نا مگر یاد رکھو رب نے تے رسول نے باپ نو محروم نہیں کی آج میں تو انہوں قرآن وچو تے حدیث وچو باپ دی عظمت سنانی ہے تاکہ اس مافت جدو اٹھ کے گھر جاؤ تے اپنے اندر جھاتی مار کے ویکھو میں مافت کے در خالی نہیں آیا تے جے تیرے اندر ایک چھوٹا جا دیوہ بالدہ ہویا پھر سمجھی تیری مافت امن دا مل پہ گیا ہے اللہ تھوڑے میرے وقت ہو جائے بزرگ تو اسی ادھر ہو جو میں نظر ساؤنڈ والے نے رابطہ کروا دوں میں قرآن پڑھا ہے نا دی شان ہے جو سبحان اللہ فرماؤ سارے بھائی سارے بولو سبحان اللہ اجت محفل دا آغاز ہے اجت محفل ہون شروع ہوئی ہے اللہ نے رشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير قرآن مجید یہ 4 آیتہ پڑھی 4 آیات میں قرآن دیا پڑھی ان 4 آیات دے اندر اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں تے باپ دا ذکر فرمایا تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ فرماتا اپنی ماں تے اپنے باپ تے احسان کا ظہورہ والے تے قرب جو آوار تو آن والے اے شام نو بچہ سیال کو تو کم کر کے فیکٹری تو گھر آوے تے آکے اپنے ابو دے قدم دباوے تے قدم دباندہ کہوے ابو جی اے میں تو آڑے تے احسان پیا کرنا یہ امی نو دوائی لے آکے دیکھے آکے امی جی لو میں تو آڑے تے احسان کیتا ہے ان جو ہوندہ ہے نہیں اولاد اپنے ماں باپ تے کی احسان تے اولاد کر کی میں سک دیئے
کیا اولاد اپنے ماں باپ کی خدمت کرے تو وہ احسان کر رہی. پھر اللہ قرآن چ کیوں فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر. ایک نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تے ایک نوجوان نے دسیا کہ آ جڑے تیرے بابا جی نال طواف کر دینا، اے نبی پاک دے صحابی نے، اے حضرت عبداللہ بن عباس نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، ترجمان القرآن تے قرآن مجید دے پہلے مفسر نے. او عبداللہ بن عباس دے بارے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھی انج لگ دے جو باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے گا. اس نوجوان کو خیال آیا کہ نبی پاک دے صحابی نے تے اتنے بڑے محدث، اتنے بڑے فقیہ، ان کو مسئلہ نہ پوچھ لما. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی میرا گھر مکہ تو 6 میل دور ہے. آج میں گھر آیا تے میری امی نے آکھیا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں. تے حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے انہاں گرم پتھراں تے چل کے آیا تے پہاڑاں تے چل کے آیا کہ جتھے گوشت دا ٹکڑا رکھیے جو گوشت دا ٹکڑا بھی کباب بن جائے، اتنے گرم پتھر عرب دے. پاؤں چھالے پہ گئے تے ماں نو 6 میل سفر کر کے کندھے تے بٹھا کے اب ایکھو مائی نو کعبے دا طواف کرا رہے ہیں تے حضور مسئلہ دسیو فتویٰ دیا جے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی جی جڑے میری خدمت میرے تے واجب ہے اپنی ماں دی، اج میں اپنی خدمت دے حق ادا نہیں کر دیتے. آپ نے فرمایا سن بیٹا میرا فتویٰ. آپ نے فرمایا تین جنم دیون لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا اج ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن جو تیری ماں نے تینوں دودھ پلایا ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا. تو ظہورہ دے پڑھے لکھے نوجوانوں میں سچی دسو یہ اینا دی تکلیف ایک دا تو میں تو احسان دا بدلہ نہیں دے سکدے تے ماپیاں دے سارے احسان دا بدلہ کون دے وے؟ اللہ نے قرآن چ کیوں فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر. اہل علم حضرات تشریف فرمانے انہاں دا کفش بردار ہون دی حیثیت نہ عرض کر رہے ہیں. اصل وچ اللہ نے فرمایا هل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماندا کہ احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. کو کسے تے احسان کرے نا ہووے بندے دا پتر تے نسلی تے اپنی اولاد نو بھی دس کے جاندا ہے کہ ایس بندے میرے تے احسان کیتا سی اے دی غلامی کرے آجے. احسان دا انسان غلام ہوندا ہے. اللہ فرماتا تیرے تے اللہ رسول دے بعد جڑے سب تو زیادہ احسان ہیں وہ تیری ماں تے تیرے باپ دے نے. اللہ فرماتا جڑے احسان انہاں تیرے تے کیتے نا ہن انہاں احساناں دے بدلے چ ہن تو بھی انہاں تے احسان کریا کر. معلوم ہویا کہ اولاد کتنی بھی خدمت کر لوے اجے تے ماں پیاں دے احسان دا بدلہ ہی نہیں ادا کر سکی. تے اولاد تے اپنے ماں باپ تے کوئی احسان ہی نہیں. آج جڑے جوان ہو کے تے ابو نو کہندے ہو نا ابو جی تساں میرے لئے کیتا کیے. اور جھلیا جڑے باپ نے اپنی ساری جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی. او سعودی عرب دی گرمی دے اندر 14ویں منزل تے جا کے جڑا بابا تیرے واسطے دہاڑی لگاندا ہے. کیوں کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدے گرمی نہ لگے. جنہیں تیری ساری اپنی جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی تے گھر ادو آیا جدو لا علاج بیماریاں لگ گئیاں تے اس بابے نو پتر اٹھ کے کہندا ابو جی تساں میرے واسطے کیتا کی او باپ نو پھر ہارٹ اٹیک نہ ہوئے تے ہور کی ہوئے. میں تینوں باپ دی عظمت سناواں. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ اپنے باپ دا چہرہ ویکھے. توجہ ہے بھائی سارے دی؟ ابو بن کے میری گل نہ سنیو کہ میں باپ ہاں، نہیں اپنے باپ دا پتر بن کے سنیا جے. کچھ جھولی چ لے کے جاؤ. کون ہے دیوالی نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھے تے اٹھ کے
کے اپنے باپ دا چہرہ ویکھے اور مسکرا دے، یعنی ابو نو ویکھ کے انہوں خوشی ہوئے۔ اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کینٹے چا اپنے یارہ دوستاں نال ہوٹلنگ کردا، ٹکے کباب کھاندا تے ہوٹنگ کردا، ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا ہے۔ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ اس نوجوان دی گل نہیں، گل او دی جڑا صبح اٹھے ابو سامنے آون تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے، خوش ہو جائے۔ میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت دو عمریں دا ثواب لکھ دیندا ہے۔ سچی دساں تے تھے سبحان اللہ کہنی سی۔ او بولے جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے گھر بلاندا ہے، ہونے لگ پتا جانا نا، کیونکہ امی نو تے جی کہہ ہی لیندا کوئی نہ کوئی تے ابو نو تے بیچارے نو ایک ہی بندہ جنوں سارے جی کہن لگ پندے نے، او تانوں پتہ ہی ہے۔ کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے، پر میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہیں کہنا، میں بالکل لڑان نہیں آیا، پر بالاں دی ماں نو بھی جی آکھیا کرو تے اپنی امی نو بھی جی آکھیا کرو، ابو نو بھی جی کہہ کے بلایا کرو۔ کون ہے دیوالی نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، اللہ دے نام اعمال چ ایک قبول حج تے دو عمریں دا ثواب لکھ دیندا ہے۔ اے حاجیاں دی درخواستاں منظور ہو رہی ہیں نا؟ اے سال جدو حاجی حج کر کے آون گے تے سیالکوٹ ایئرپورٹ تے کھلو کے جڑے حاجی صاحب آون انہاں نے پوچھیا جی حاجی صاحب لکھ روپیہ لگا کے گئے سو، اوتھے گرمیاں چ دوڑا لگا کے آئیو، اتنی محنت دا حج کر کے آئیو تے او سرٹیفکیٹ تے سند تے او سانو ذرا او کاغذ تے وکھاؤ جڑا سعودی عرب والے دیتا کہ حاجی صاحب تساں بڑے پیسے خرچ کیتے، بڑی محنت کیتی، چاہو تہاڈا حج قبول ہے۔ حاجی صاحب کہن گے کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، کوئی گارنٹی نہیں، حج قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے۔ پتہ چلیا تو کعبے جا کے حج کر کے آ جاویں، تیرے کول گارنٹی نہیں کہ قبول ہے کہ نہیں، پر محمد عربی نے فرمایا آ جا محمد تو گارنٹی لے لے۔ فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، اللہ تیرے نامہ اعمال چ قبول حاجت دو عمریں دا ثواب لکھ دے گا۔ ادھروں آواز یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز آئی سونیا جڑا ابو نو روز 4 واری ویکھے، میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ میری ملت دے نوجوانہ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، ویڑے دے اندر۔ کدے غور کیتا جے پڑھے لکھے اباب تشریف فرماوا تہاڈے نال مخاطب یار ساری زندگی میری تے تیری جنت ماں دے قدماں تھلے بنا، الجنت تحت اقدام الامہات۔ میں پہلے عرض کیتا کہ لاہور یا سیالکوٹ ڈی ایچ اے یا کسی بھی بیریا ٹاؤن دے اندر کسی ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ بڑا امیر ہوندا ہے۔ او مائی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے، اتنی امیر مائی ساری جنت مائی دے قدمہ تھلے، تے جنت مائی دے قدمہ تھلے تے کپڑے ساڑے ابو دے دھوندی ہے۔ اور جنت تیری میری ماں دے قدمہ تھلے تے روٹیاں ساڑے ابو دیاں پکاوے، جنت ماں دے قدمہ تھلے تے جتی ابو دی پالش کرے، تے روٹی پکا کے نا تے ماں ساڑی ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کر رہی ہاں، میں نے سچی دسے ہو تے دل تے ہاتھ رکھ کے دسے ہو، اور جدے پیروں تھلے تیری میری جنت ہے، جدیاں او خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی، اور جدیاں ماں بھی خدمتہ کرے اس ابو دی کنی کشان ہے۔ تے جے باپ دی عظمت پوچھنی ہے نا تے ویکھنی ہے تے عید دے دن آون گے، عید والے دن ویکھو عید کا ہوے گی، سارا پنڈ ظہورا نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوے گا، تے جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں سامنے قبرستان چلے جانا، سارے ظہورے نے خوشیاں منادیا ہونا تے او کسی نے ماں تے کسی نے باپ دی قبر تے بیٹھ کے روندیا ہونا۔ پتہ چلیا جدو باپ ٹر جاما تے ماما ٹر جاما نا پھر عیدی خوشیاں بھی خوشیاں نہیں لگ دیا۔ کہ انہوں نے پوچھا ماں دی تے ابو دی قدر کی ہے، جنہوں نے ابو گھر نہیں نہ مل دے، انہوں نے پوچھ جنہوں نے ابو نے ملن واسطے قبرستان جانا پہلے، انہوں نے پوچھ باپ دی قدر کی ہے، انہوں نے پوچھ ماں دی قدر کی ہے جنہوں امی نے ملن قبرستان جانا پہلے۔
جنہ دے گھر چ موجود نے نا انہاں دی خدمت کر لو کدرے ویلا نہ آجے کہ تینوں امی تے ابو نو ملن واسطے کدرے قبرستان نہ جانا پہ جائے عارف کھڑی میاں محمد بخش نے اس موضوع نو تو ہی مصرع چ سمیٹ کے رکھ دیتا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دل ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا پاؤپ مرے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار رو دے کعبے دی اندر آ گئی سارا دن نبی کریم کعبے بل بے کے رو دے رہے شام دا ویلا چجا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ رو دے نہیں چاچے نے پوچھے کیوں رو دے نہیں کہن لگی سنیا ہے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جے کمان ماری او دا سر بان کے کعبے دے اندر آ گئے قبلی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری ماں زندہ ہوں دی انجو نکران چکلیاں بے کے ناروں داؤ آج کدے باپ زندہ ہوں داؤ لوگ یتیم سمجھ کے نہ مور دے پر آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے محمد بخشاؤ یہ مک جاندہ جے میں لاؤ میاں صاحب فرما دینے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا داوالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا داوالی تیرے جڑا تیرے بیڑے دا باغ ہے نا دا مالی تیرا باپ ہے باغ جتنا مرضی سونا تے خوبصورت ہوئے مالی نہ ہوئے تے اجڑ جاندہ وہ باغ اجڑ جاندہ نے جدا مالی نہ ہوئے تے باپ تیرے بیڑے دے باغ دا مالی ہے دعا کرے اکھر ابو دا سایہ نہ سلامت رہے ہمیشہ ماما دے سایہ سلامت ہے دعا کرے اکھر کسے دا ابو نہ مرے نہیں تو پوچھ کسے یتیم کو لو یتیمی کی ہوندی میرے کو لگ لیتے ہیں کہ بابا جی بیٹھے تاہری صاحب تے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساتھ میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر شکر ہے رب دا پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تھے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تھے کاراں بھی دی دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل بھی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب نے بڑے فضل ہو گئے نے تے غربت بھول گئی تے دکھ بھول گئے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے
اتھر صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے ماں ہوئے اندر جانا تے سارے نظری آؤں نے ماں نظری نہیں آؤں انہاں حسرتہ تو پہلے پہلے اپنے ماں تے باپ دی خدمت کر لیتے انہوں کہ درے حسرت نہ رہ جائے کہ کاش میں اندر جاواں اندر میرے ابو ہو اندر میری ماں ہو انہاں دی قدر کرو کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو عظمت دیتی نہ تے پتہ کی عظمت فرمایا جنت تیری ماں دے قدمت تھلے پر او جڑی جنت تیری ماں دے قدمت تھلے اس جنت دے 8 دروازے نے پر نبی کریم نے فرمایا جنت دا کسے مین گیٹ ویکھنا بہشتی دروازہ او جڑا مین گیٹ صحابہ عرض کی تھی جی یا رسول اللہ بکھا دیو میرے نبی نے فرمایا گھر جا کے اپنے اپنے ابو دا چہرہ ویکھ لو باپ بہشتی دروازہ جائے دروازہ ہی بند ہو جائے تو کوئی اندر آ سکتا نہیں امام بخاری نے الادب المفرد اندر جڑی احادیث عظمت والدین وچ لکھیاں میں انہاں دا مفہوم عرض کر رہا میرے نبی نے فرمایا باپ جنت دا مین گیٹ بہشتی دروازہ حضور نے فرمایا مرضی تیری ہے پاویں بند کر لے تے پاویں کھلیا رکھ او جڑی تیری ماں دے قدماں والی جنت ہے نا اس جنت دیاں کنداں ٹپ کے نہیں جانا ابو والے بوئے جو لنگ کے جانا جے کھلا ہویا تے جاویں گا جے بند ہو گیا تے تینوں ماں والی جنت بھی نہیں ملے گیٹ ابو یہ بے شک باپ جنت دا درمیانی دروازہ مین گیٹ بہشتی دروازہ حضرت جی لوگ کہندے نے بابے فرید نے پاک پتن بہشتی دروازہ کیویں بنا لیا جنت آسمانہ تے ویب تے بہشتی دروازہ پاک پتن کیویں آیا میرے نبی دسیا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے فرمایا باپ بہشتی دروازہ باپ بہشتی دروازہ تے جے تیرے ویڑے وچ بہشتی دروازہ آ سکدا ہے تے بابے فرید دا پاک پتن دا بہشتی دروازہ نہیں ہو سکتا بولے ہی نہیں سبحان اللہ اتنا بڑا اجتماع ہے میں نے سچی دسو کوئی ایک نوجوان تو ظہور دا اٹھ کے کھڑا ہو کے میں نے آکھے آسی صاحب میرے کل گارنٹی کارڈ ہے کہ میرا رب راضی ہے کوئی ہے کسی کو نہیں نا کوئی گارنٹی نہیں کوئی پیمانہ نہیں کیوں حضرت پر کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک گارنٹی دی تھی کہ پیمانہ عطا کیتا رب راضی ہے کہ ناراض ہے ویکھندا سید عالم نے فرمایا الولد کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا تیرے رب دی رضا تیرے باپ دی رضا وچ سویرے اٹھ کے ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے جے ابو ناراض ہے سمجھ خدا ناراض ہے کیسا پیمانہ رسول عربی نے عطا کیتا ویکھندا کہ رب راضی ہے کہ ناراض ہے ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے ماں پہ نو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے اعلی حضرت فاضل بریلوی نے فتاوہ رضویہ دے اندر ایک حدیث پاک نقل کی تھی میں دا مفہوم عرض کرن لگا ایک نوجوان ملک شام وچ بیٹھا تھی انہوں آواز آئی کرنا بیچے کہ مدینہ ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جائے اس نوجوان خیال آیا عبادت کر کر کے رب راضی کران تے ہوتے بے نیاز تے اللہ سمد ہو رہے ناراض ربے تے راضی نہ ہوئے تے ہوئے نہ تے مدینہ جا کے ماہی نہ راضی کران او آپ ہی راضی ہو جائے گا اور نوجوان ٹوڑیا ملک شام وچ مدینے والا رہا نالے مدینہ طیبہ والوں دا نالے ارضاں پیا کردا ہوندا یا اللہ اتنی زندگی دے دے ایک باری تیرے یار دا مدینہ شہر ویکھنا وا تیرے ماہی دی دید کر کے انہوں راضی کر لواں دوڑیا مدینہ طیبہ والے آ رہا نوجوانوں دے پیراں وچ چھالے پے گئے والاں وچ دھوڑ پے گئی مدینے دیاں دیواراں نظری آئیاں اس دیوانے دیاں چیخاں نکل گئیاں آؤ کے مدینے دیاں دیواراں چمدائے مٹی چمدائے اتھیو بس جڑا راضی ہو جائے رب راضی ہو جاندہ ہے نالے چمدہ نالے کہندہ تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیئے تینو چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے
لکھ بار صدقے جاواں مٹیے مدینے دیے رودا رودا مسجد نبی دے دروازے چ آیا کہنے لگا السلام علیکہ یا محمد میرے نبی نے انہوں قریب بلا لیا کہنے لگا مینوں محمد نال ملا دیو فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے نالے روندا نالے قدمی ڈگدا ہے کہنے لگا سنیا سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی سونیا جلدی کر میرے تے راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں اپنا دیس دے وطن چھڑ کے آ گیا ہوں میرے نبی نے بیکھیا سفران دا تھکے آیا فرمایا تھوڑی دیر آرام کر پھر گل کرنے آؤ انہیں عرض کی جی سونیا سامان دا اعتبار کوئی نہیں جلدی کر کملی والیا میرے تے راضی ہو جاؤ نبی کریم نے کلمہ پڑھا کے مسلمان بنایا اپنی نقوبت نگاہ نلو دے گھر وال بیکھے آؤ فرمایا نوجوانا جدو گھر اٹھریا سا تیرے گھر دا کی عالم سی آج مہینیاں دے بعد گھر دی یاد آئی دیا چیخوں نکل گئی آؤ کہنے لگا کملی والی آؤ میں اپنے ماں پیاں دی کلی اولاد جدو میں گھروں نکلیا میری وڈیری جی ماں نے سینے لا لیا امی کہنے لگیا بے پترا مینوں چھڑ کے نہ جاؤں ماما تو پترا دیا جدائیاں نہیں اسیاں جا دیا عرض کی تھی کملی والا میری ماں رو دی رہ گئی میرے وڈیرے جے باپ نے سینے نہ لگا لیا ابو نے آکھیا پترا میری کلی اولاد پتر جوان ہو نہ ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندیاں نے پترا مینوں چھڑ کے نہ جاوی میرے بڑے پیدا سارا ہے عرض کی تھی سونیا میری اماں بھی روندی رہ گئی ابا بھی روندا رہ گیا انہاں نوں روندیاں چھڑ کے نکلے آؤ او دروازے چ وڈیرے کھڑے ہو گئے جب تک میں نظری آوندا رہیا او وڈیرے میری کنڈ ویکھدے رہے عرض کردے کملی والے آؤ جلدی کر راضی ہو جاؤ ماں پیراں دے چھڑے آیا ہوں میرے آقا نے فرمایا نوجوانا واپس چلا جا سونیا میں تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں فرمایا جی دے ماں پہ روتے ہون او دے تے محمد راضی نہیں ہوں دے کہنے لگا سونیا کی میں راضی ہیں فرمایا واپس چلا جاؤ جڑے بڑیرے نو روندیاں چھڑی آیا ہیں جا کے انہاں نو حسال ہے میں تیرے تے راضی راضی روندیاں چھڑ کے جا کے انہاں نو حسال تو مدینے نہ بھی آویں میں تیرے تے پھر بھی راضی پتہ چلیا پھر دا پھر دا مدینے دی گلی چوے تے گھر ماں پہ روندے ہون او دا عمرہ تے او دا مدینہ تے قبول کوئی نہیں تے پھر دا وے ظہور دی گلی تے گھر محمد ماں پہ راضی تے سمجھ مدینے کملی والا راضی تے عرشاں والا خدا بھی راضی رب رسول تیرے تے ادو راضی نے جدو تیرے ماں پہ راضی